مقتدا، اور اے حبیب آپ انہاں نو فرماؤ ہر بندہ انجام دا منتظر ہے، سو تسی بھی انتظار کرو، تسی ان قریب جان لو گے کہ کون سیدھی راہ تے چلدا پیا ہے تے کون ہدایت یافتہ ہے۔ وہ پیچھے جیڑی گل پڑھی سی کہ کافر کسے نو خوشحال ویکھ کے یا کسے کول دولت زیادہ ویکھ کے رزق دی فروانی ویکھ کے نہیں سمجھنا بندہ ٹھیک ہے۔ اگر وہ زیادہ بندیاں تے ظلم کر رہا، زیادہ زیادتیاں کر رہا تے اودے تے کوئی اللہ دا عذاب نہیں آ رہا تے یہ نہیں سمجھنا بندہ درست ہے۔ فرمایا ایک وقت آئے گا پھر تانوں پتہ لگ جائے گا کون ہدایت تے وے تے کون ہدایت تے نہیں ہے۔ ایویں کو کڈی سونی آئے تے فرمایا ذلیل و رسوا ہوئے، اے تھوڑی ذلت ہے۔ اگر کوئی ختم نبوت تے جا کے پہرا دوے تے انہوں شہید کیتا جاندہ ہے۔ سندھ دے اندر جناب ہے حال ہی دے واقعہ دے اندر کل ماجد عزیز رضوی اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول انہاں نو شہید کیتا گیا ہے۔ یعنی کہ جتھے آن کے حضور دی عزت دی گل آوے اتھے جننے بھی حکمران بے ایمان نے کفار دے پٹھوں نے وہ سارے جیڑا ہے انہاں دے سائیڈ وال ہو جاندے نے، اسلام دی طرف کسے دا تے دل نہیں کردا، اور بڑے غم دے نال اور بڑی شرمندگی دے نال بات کرنی پیندی ہے۔ پنجاب کالج دے اندر کل ایک نوجوان لڑکی لاہور دے اندر پنجاب کالج ایک نوجوان لڑکی نے فرسٹ ایئر دی جیڑا اسٹوڈنٹ ہے تقریباً 16 تو 17 سال اس دی عمر ہے، اس نے اپنا وہ دی وجوہات سامنے آئی ہے کہ گارڈ جیڑا ہے نا اس کالج دا انہیں وہ دے نال زیادتی کیتی ہے۔ اسی اس حکومت دے کولو کی توقع کر سکنے ہاں کہ جڑے نوجوان لڑکے اور لڑکیاں پھر احتجاج کیتا وے کہ اس فیصلے نو جلد از جلد کیتا جاوے، اور پھر چاہیدہ ایسی کہ اس بندے نو پکڑ کے سر عام سزائے موت دیتی جاندی، پھانسی دیتی جاندی، یا اس نو ماریا جاندہ، یا پتہ چلدا کہ ایک بچی دے نال زیادتی کرن دی کی سزا ہے۔ الٹا اے ہویا وے کہ جڑے بچیاں نے جڑے ماواں دیاں لالاں تے جڑیاں تیاں نے احتجاج کیتا ہے انہاں تے ڈنڈے برسائے گئے نے، انہاں نو ماریا گیا بھی، انہاں تے ظلم کیتا گیا ہے، اور ایسا ہویا ہے کہ کئی طلباء جڑے نے وہ جامع شہادت نوش کر گئے نے تے کئی ہلے بھی زخمی ہاسپٹلاں دے اندر نے۔ ایدے نالوں بہترین یہ نہیں کہ جدو بچی عقل تے انہوں زیادہ پڑھان دی بجائے اس نو اپنے گھر دے اندر بٹھا دیتا جاوے، چونکہ معاشرے دے کولوں دی عزت بچنا ممکن نہیں۔ جیڑا اس بات تے اتفاق کردا ہے، میں نہیں کہہ رہا، میرے کول موجود نے ویڈیوز، تسی ویکھو تے تہاڈی عقل دنگ رہ جاوے۔ اے ساڈی حفاظت کرن والے جدو ساڈے دشمن بن جان گے اسی پھر کدے سر تے جا کے جناب اپنا کسی دے نال گل کر سکنے ہاں؟ کیا ہے جتنے بھی سرکاری ادارے نے یہ ساڈے محافظ نہیں ہیں؟ درد دل دے نال اس بات نو کرنا پیندا ہے کہ اے جدو ساڈے محافظ ہی ساڈے مخالف کھڑے ہو جان گے تے اسی کدے کول اپنی اپیل لے کے جاواں گے؟ پھر بہترین اے وے کہ اسی اپنی عزت نو آپ محفوظ کر لئیے۔ انہاں بے ایمان اداریاں تے کدی بھی چھڈنا چاہیدا۔ انہوں ہاسٹل دے اندر رہن والی لڑکی دے نال جڑی زیادتی ہوئی او دا کون ذمہ دار ہے؟ وہ بندہ تے ذمہ دار ہے، وہ دے نال گھر والے بھی ذمہ دار نے۔ والدین نو چاہیے ہے کہ اپنی بچیاں نو اپنے گھر دے اندر رکھے، اور تسی یہ بات ذہن وچ بٹھا لو کٹ کے، قرآن و حدیث دا اٹل فیصلہ ہے۔ لڑکی جدو جوانی دی طرف چڑھ دی ہوئے ادو اپنے والدین تو علاوہ کسی اور دے کول نہیں رہ سکتی ہو، اگرچہ جنہ مرضی عزیز رشتہ کیوں نہ ہوئے۔ ہاں اگر وہ والدین نہ ہوئے تو پھر وہ اپنے نانی اور نانے دے کول ٹھہر سکتی ہے، اپنے دادی اور دادے دے کول ٹھہر سکتی ہے۔ اس تو علاوہ جتنا مرضی عزیز رشتہ اسلام نے انہوں اجازت دیتی، اور ہاسٹل دے اندر بچیاں نو رکھنا ہے دا مطلب ہے پھر دے وچ ساڈی بھی کمزوری ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر یہ چھوٹی بات ہے، اتنا ظلم کیتا گیا، تسی یقین جانو کہ میں بڑا حیران ہو گیا کل اس معاملات نو ویکھ کے، واقعات نو، دل بڑا پریشان ہویا ہے کہ اللہ تو ہی حفاظتاں کرنے والا ہے، وگرنہ ایس معاشرے اور ایس دور دے اندر کوئی بھی بات ایسی بچی نہیں ہے کہ جس دے اندر انسان ذلیل نہ ہو رہا ہوئے۔ ایران دے اندر کچھ دیر تقریباً کوئی سال یا 1.5 سال دے لگ بھگ اینا کو عرصہ گزرے ہے، میرے کو موجود سی وہ ویڈیو لیکن ڈیلیٹ ہو گئی، کافی دیر ہو گئی ہے،
اس جگہ دے اوتے ایک عورت دے نال 4 بندیاں زیادتی کیتی سی. کنے بندیاں کیتی سی؟ 4 بندیاں نے زیادتی کیتی سی. اور انہوں نے کی کیتا سی؟ انہوں نے جناب انہوں نے سرے عام پھانسی دے کے باقاعدہ گڈی دے اوتے لٹکا کے تے پورے شہر وچ چکر لگایا تے پوری دنیا وچ انہاں دیاں لاشاں نو نشر کیتا سی تاکہ لوگاں نو پتہ لگ جائے آئندہ کسے دی عزت والا اپنے ہاتھ نو ودان تو پہلا 1000 دفعہ سوچنا ہے. کیا ساڈے ملک اندر ایسا قانون جڑا قرآن و حدیث والا ہے نافذ ہو جاوے تسی کی سمجھ دیو ساڈا ملک سکون وچ نہیں آ جاوے گا؟ اے چیزاں ساریاں ساڈا جتھوں تک چلدا ہے اتھوں تک ساڈی کوشش ہوندی ہے کہ اسی اپنا پیغام حق پہنچا دئیے. ہو سکتا ہے کوئی ایک بھی سن کے اس تے عملدار ہو جاوے تے کیا بات ہے، دی دنیا بھی بہتر ہو جائے اور آخرت بھی بہتر ہو جاوے. مگر اللہ کریم نے جڑی بات ارشاد فرمائی ہے فرمایا اے انہاں دا وقت ان قریب آ گیا وے، انہاں ذلیل بھی ہونا تے رسوا بھی. قل کل متربص فتربصوا، تسی انتظار فرماؤ، ہر بندہ اپنے جناب محترم انجام دا منتظر رہے. اور آج جڑے ظلم کر رہے ہیں، جڑے جناب ماڑے لوگاں دے اوتے جبر و قہر ڈا رہے ہیں، کیا ان قریب انہاں نے اللہ دی بارگاہ دے اندر حاضر نہیں ہونا؟ انہاں دا انجام برا نہیں ہوئے گا؟ انشاءاللہ ضرور ہوئے گا. اور دعا کرنے ہیں مل کے اللہ جڑے ختم نبوت دے محافظاں تے حملے کردے نے، جڑے انہاں نو دبان دی کوشش کردے نے، انہاں بے ایماناں نو عبرتناک موت عطا فرما. سارے بولو آمین. اللہ جڑے ختم نبوت دے محافظ نے انہاں دی حفاظت فرما. اور جڑے انہاں نو دبان دی کوشش کردے نے، جڑے انہاں نو پیچھے کرن دی کوشش کردے نے، انہاں بے ایمان کافراں نو اور کافراں دے انہاں چان والیاں نو، انہاں بے ایمان پٹھواں نو، اور جڑے سرکاری ساڈیاں تیاں بہناں دی عزت نیلام کرن دی کوشش کر رہے نے، چاہیدا ایسی کہ طلباء دے نال کھڑے ہوندے اور اس بیٹی دی عزت دی حفاظت دے اندر کھڑے ہوندے. مگر انہاں بڑا ہوئے او غریباں تے ظلم کردا. ہزاراں ادو پیچھے اساں واقعات قرآن وچ پڑھے نے. فرمایا جڑا کسے تے ظلم کردا ہے ان قریب او دا وقت آ جاندا پھر او ذلت دی زندگی جیوے گا، دنیا وچ بھی تے نہ دی دنیا سکون دی تے نہ او دی تے اسی تے پھر دعا کر سکنے اللہ دی بارگاہ دے اندر مالکا جتھوں تک کوشش ہوندی ہے پیغام ہی پہنچا دینے ہاں اور دعا بھی تیری بارگاہ چ کرنے ہاں. جیڑے لوگ بے ایمان کسے دے نال زیادتی کردے نے اللہ انہاں نو دنیا چ بھی عبرتناک انجام تک پہنچا تے انہاں دی معاملہ چھڈیے تے پھر او کدی بھی کمی کردا نہیں ہے. اور یہ بڑی درد دل دے نال دعا ہے. اس وجہ تو اپنی عزت نو آپ بچاؤ. اس بات نو بیان کرن دا مقصد ہے وے جیڑیاں لڑکیاں ہاسٹل دے اندر رہندیاں نے انہاں واسطے بہترین ہے وے اپنے گھراں دے اندر رہن. جدوں وہ پڑھن لکھن دے قابل ہو گئی ہے، اس نو سمجھ لگ گئی ہے، بہترین ہے وے کہ جس طرح حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اس دا نکاح کیتا جاوے. اور اپنیاں بچیاں دی خود حفاظت کرو. کوئی ایتھے کسے دا بھی محافظ جے تسی آپ ہی محافظ نہ بنے تو کسے نے بھی نہیں جے بننا. خدا را اپنے آپ نو آپ بچا لو. دعا ہے کہ اللہ تعالیٰ عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے.